मुकामसत नबिया जो बाबई निसरदार मोहम्मद दे रुतबे नो बाबई निसरदार। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم وقال النبي صلى الله عليه وسلم رحم الله عمرا صلى قبل العصر شہادت دی عمری میرے پیر روانگو شہادت دی عمری میرے پیر روانگو کھڑی کر کے اسماء بلدی روانگو چند کر کے ٹکڑے دکھا کوئی نہیں سکتا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکتا جتھے رات معراج سرکار پہنچی اور جتھے رات معراج سرکار پہنچی ستاول کا چیر جابار پہنچی مقام صد نبیان چھپا کوئی نہیں سکتا محمد تے رتبے نپا کوئی نہیں سکتا ہر قسم دی حمد و ثنا اس اللہ احکم الحاکمین دی ذات و برکات ہو رحمت اور بخشت دی دعا آل رسول اہل بیت اصحاب رسول تابعین اذا اولیاء کرام ائمہ دین بزرگان دین محدثین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین عزیز دوستو بھائیو بزرگوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک العالم نے اس گئے گزرے دور کے اندر اپنے کلام دا موقع نصیب فرمایا اور امت محمدیہ وچوں پیدا فرما کے پھر مسلمان بنایا آج نے اس خطبہ جمعہ المبارکہ کے اندر جو باتاں میں تواڈے نال کرنا چاہتا ہوں بہت ہی پیاریاں گلاں نے اللہ کے حضور دعا ہے اللہ سن سنا کے عمل کی توفیق عطا فرمائے جیڑا آدمی چاہتا ہے کہ اللہ پاک میرے تے رحم کر دے اپنی رحمت دی برکھا نازل فرمائے اس بندے کو پھر چاہیے کام بھی رحم والے کرے جن دے نال رحمت دا نزول ہوئے گا کام بھی وہ کرنے چاہیے ہن ایک بندہ بیمار ہے کینسر دا مرض ہون لگا شوگر ہے یا انہوں بلڈ پریشر ہے یا کسی قسم دی بھی انہوں بیماری لگی ہے تو انہوں بیماری کو دور کرن واسطے ظاہری بات ہے شفا لین واسطے وہ دوائی لکھائے گا کیپسول کھائے گا انجیکشن دوائے گا طرح طرح دیا چیزاں کر کے اللہ پاک پھر وہ شفا عطا فرما کے
ہن بندہ بیمار ہوئے، کینسر کا مرض ہے، دیگر موذی مرضاں نے، تے دوائی کھان دے بعد دوائی کھان دی بجائے وہ بندہ زہر کا پھکا مارے تے دسو انہوں شفا مل جائے گی؟ انہوں شفا نہیں ملے گی۔ پھر انہیں پار ہی بولنا ہے، ظاہری بات ہے، شفا لینی ہے تے دوائی کھانی پائے گی، زہر نہیں کھانی پائے گی۔ زہر کھائے گا اس دنیا تو اونچی چلا جائے گا۔ جے رحم اللہ کو لینی ہے، رحمت لینی ہے تے پھر کم بھی رحمت والے کرتے پہنے۔ بندہ کم لعنتاں والے کرے تے دعا کرے اللہ میرے تے رحم کر دے، ایک کم نہیں ہو سکتا۔ زہر کھا کے جویں بندے نے شفا نہیں نہ ملتی، ایویں کم لعنت والے کر کے بھی اللہ پاک رحم نہیں عطا کر دے۔ جے اللہ پاک دی رحمت لینی ہے تے کام بھی رحمت والے کر دے۔ زہر کھا کے شفا نہیں ملتی تے کام لعنت والے کر کے اللہ پاک دی رحمت نہیں ملتی۔ تے میں تواڈے سامنے کوئی 7 کو اعمال دساں گا جن دے نال اللہ پاک بندے دے اوتے رحمت دا نزول فرما دیندے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں بندیاں واسطے رحمت دی دعا کیتی۔ انہیں اس دور دے اندر بندہ کہے مینوں نبی علیہ السلام دی دعا نہیں ملتی، تو صحابہ کرام سن، انہاں دا مقام اونچا سی، انہاں دا مرتبہ اونچا سی، انہاں دی شان اونچی سی، انہاں دی عظمت اونچی سی، جدوں انہاں دا دل کردا سی آمنہ دے نال تے بول جاندے، اپنے واسطے دعا کرواندے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ نے دعا کروائی، اللہ نے مال چ بھی برکت دیتی، اللہ نے اولاد چ بھی برکت دیتی۔ حضرت ابو ہریرہ نے اپنے لیے دعا کروائی، اللہ پاک نے مدینہ شریف دا شیخ الحدیث بنا دیتا۔ ابن عباس نے آپ کو دعا کرائی، اللہ پاک نے انہوں مفسر قرآن بنا دیتا سی۔ انہوں نے نبی پاک کو دعا کرائیاں، تو نظیر کہنے ہیں کہ سانو کیویں ازی کیویں نبی پاک کو دعا کرائی؟ بھئی آپ 7 کام کرو، اللہ پاک دے نبی صلی اللہ علیہ وسلم دے تواڈے ہاتھ دے اندر دعا ہو جائے گی۔ تے جویں میں دسیا جندے دی آمنہ دے لال نے دعا کر دیتی ہے نا، اللہ پاک نے انہاں دا بیڑا پار کر دیتا ہے۔ اللہ نے انہاں دی دنیا بھی بنا دیتی ہے تے آخرت بھی بنا دیتی ہے۔ ہر کم واسطے رحمت لینی، نبی پاک دی دعا لینی تے کم بھی نبی پاک دی دعا والے کرنے۔ زہر کھا کے شفا نہیں ملتی، لعنت والے کام کر کے اللہ دی رحمت نہیں نازل ہو سکتی۔ 7 اعمال تواڈے سامنے میں رکھاں گا تے کوشش کرنی انہاں نوں یاد کرن دی، انہاں دے عمل کرن دی، انشاءاللہ الرحمن دنیا بھی بہتر ہوئے گی، آخرت بھی اللہ بہتر کر دے گا۔ بڑے بڑے سوکھے عمل نے، اوکھے کوئی نہیں، گلاں دا سارے نوں پتہ ہے، لیکن سارے عملاں دے اندر تھوڑی جی کمی ہے۔ دعا کرو اللہ سارے سارے دی وہ کمیاں دور فرما دے۔ پہلا عمل تواڈے اور میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ رحم اللہ من صلی قبل العصر، آقا علیہ الصلوۃ والسلام دی جڑا بندہ چاہتا ہے دعا مل جائے میرے حق دے اندر، آقا علیہ الصلوۃ والسلام میرے حق دے اندر دعا فرما دین، مینوں آمنہ دے لال دی دعا لگ جائے تے جس بندے نوں آمنہ دے لال دی دعا لگ گئی، اللہ پاک نے دنیا بھی بہتر کر دینی، آخرت بھی بہتر کر دینی ہے۔ پہلا عمل آمنہ دے لال دی دعا لیندا ہے، آمنہ دے لال دی دعا دا حقدار بنن واسطے، رحمت لین واسطے پہلا عمل کیڑا کرنا ہے؟ فرمایا رحم اللہ عمران صلی قبل العصر، جڑا بندہ
اثر دی نماز تو پہلے فرداں تو پہلے ہے ادھر توجہ کریا تے دھیان کریا جے اثر دے فرداں تو پہلے ہے آمنہ دے نال علیہ الصلوۃ والسلام نے فرمایا 4 رکعتاں 4 سنتاں پڑھ لیندا ہے 2 کر کے سنتاں پڑھ لیندا یا کٹیاں 4 پڑھ لیندا ہے اے میرے بھائیو نفلی جیڑی عبادت ہے 2 کر کے کرنی چاہیے ہے آمنہ دے نال دا سنت طریقہ ہے ہوئی ہے آقا نفلی عبادت 2 کر کے پڑھیا کر دے آقا فرماتے جیڑا بندہ اصل دے فرداں تو پہلے 4 رکعتاں پڑھ لیندا ہے 2 کر کے پڑھدا ہے یا ایک سلام دے نال 4 رکعتاں پڑھ دیندا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے اس بندے واسطے دعا کی ہے راجب اللہ اللہ سونیا اس بندے دے کاروبار دے اندر اللہ پاک دی عمر دے اندر خیر و برکت نازل فرما دے جیڑا بندہ 4 اثر تو پہلے سنتا پڑھ لیندا دعا کرو اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے ساڈے اندر بڑی کمی کوتاہی ہے سارے دے اندر کمی کوتاہی ہے انہاں سنتاں نو پڑھن دے نال آمنہ دے نال دی دعا دا بندہ حقدار بن جاندا ہے تے میں پہلے عرض کی تھی حضرت ابن عباس نے دعا اپنے لیے آمنہ دے لال کو قرائی دی اللہ نے قرآن دا مفسر بنا دیتا سی حضرت ابو ہریرہ نے قرائی دی اللہ پاک نے مدینہ شریف دا شیخ الحدیث بنا دیتا سی اگر آمنہ دے لال دی دعا دا حقدار بننا چاہتے ہیں تو پھر اصل تو پہلے 4 سنتا پڑھنی آبینی سنتا تو دور دی گالے اسی فردہ تو دور ازی کا فرد پڑھا واسطے تیار نہیں ساڑھے کو فرد پڑھن لی ٹائم نہیں اثر دی نماز کا معاملہ بڑا سنگین معاملہ ہے رب نے قرآن دی اندر سپیشل فرمایا حافظ الصلاوات والصلاۃ الوسطی لوگوں نماز دی حفاظت کرو بالخصوص درمیانی نماز دی درمیانی نماز اثر دے ٹائم دی اللہ نے قسم فرمائی ہے اپنی قسم چونکہ قرآن دے اندر وقت اثری میرے اثر دے وقت دی قسم ہے تیندہ وقت ہے جندی وجہ ہے اللہ رب العالمین جس ٹائم دی قسم اٹھانا وہ ٹائم معمولی نہیں ہو سکتا انہیں اندر خاص وجہ ہے کوئی رب نے قرآن سے فرمایا درمیانی نماز دی حفاظت کرنی ہے تو آتے اور میرے پیروں سے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس طرح صحابہ کرام بیٹھے تھا آقا فرماندے میرے صحابہ اللہ پاک نے اثر دی نماز پہلیاں امتاں دے اوتے بھی فرض کیتی سی جڑے پہلے نبی آئے انہاں دے اوتے بھی اثر دی نماز فرض سی آقا فرماندے انہاں اثر دی نماز نو ضائع کر دیتا کاروبار دے اندر ضائع کیتا دکاناں تے بیٹھ کے ضائع کیتا گھر دے اندر بیٹھ کے اثر دی نماز نو ضائع کیتا میرے آقا فرماندے نے میرے صحابیوں انہاں اثر دی نماز نو ضائع کیتا ہے اللہ پاک نے انہاں نو ضائع کر دیتا ہے اللہ نے انہاں نو ضائع کر دیتا تباہ و برباد کر دیتا عبرت کا نشان بنا دیتا ہے نال آقا فرماندے نے میرے صحابیوں جیڑا بندہ میرا امتی اثر دی نماز پڑھے گا اللہ پاک کو دونا ثواب عطا کر دیں گے دونا ثواب ملتا ہے اثر دی نماز کا تے آپ علیہ السلام بلکہ میں ایک حدیث سے اندر پڑھے آئے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابیوں جدو بندے نو مردے نو قبر دے اندر دفن کیتا جاندا ہے اور چاہے 10 بجے دا ٹائم ہوئے یا دن دے 12 بجے دا ٹائم ہوئے یا شام دا ٹائم ہوئے یا عشاء دا ٹائم ہوئے یا رات دے 12 بجے دا ٹائم ہوئے آقا فرماندے نے میرے صحابیوں جدو بندے نو مردے نو قبر دے اندر اتاریا جاندا ہے اوتے سلیبہ پاک
کے مٹی نو پا دیتا جاتا ہے۔ وہ یہ معاملہ یہ لمحہ بڑا مشکل ترین مرحلہ ہے۔ اپنی ماما نو جنہ ماما نے کپڑے دے مٹی نہیں پہن دیتی ہے، اج وہ پتر اینا جگرا کر کے اپنی ماں نو قبر دے اندر اتار رہے ہیں۔ اور جن باپ نے اپنی اولاد لی دن رات محنت کی دی ہے، اپنی گرمی سردی نو نہیں دیکھا، اپنی اولاد نو چنگا کھلایا ہے، اپنی اولاد نو چنگا پہنایا ہے۔ یہ لمحہ ایسا کہ اپنی اولاد کی ساتھ چھٹ کے چلی جاتی ہے، ماں نو پتا ملنا ہوئی مٹی دے اندر دفن کر کے آ جاتا ہے، باپ نو مانا ہوئی مٹی دے اندر دفن کر کے آ جاتا ہے۔ گھرم آ جاتا آقا فرماندے نے جدو مٹی پہ جاتی دعا ہو جاتی ہے، کرام منکر نکیر آ جاتے سوال جواب کرن دے، آقا فرماندے نے اُنہی تو مردے دے اندر واپس آ جاتی ہے، انہوں بٹھا لیندی۔ ادھر دیکھیں گے آقا فرماندے جدو بٹھایا مردہ بیٹھ گیا، اینے کر کے اپنی اکھاں مردہ مردہ اکھاں مردہ مردہ ہے، جدو مردہ تے مندر ذرا کچھ اور ہو جاتا ہے۔ آقا فرماندے نے مردہ دیکھتا ہے، وہ سامنے منکر نکیر ہوتے نے سوال جواب کرن واسطے۔ دنیا دے رات دے 10 بجے ہون، دنیا دے رات دے 12 بجے ہون، لیکن قبر دے اندر جدو منکر نکیر آندے نے آقا فرماندے وہ عصر دی نماز دا وقت ہوتا ہے۔ جیڑا بندہ عصر دی نماز دی حفاظت کرتا ہے، جیڑا بندہ عصر دی نماز نو ضائع نہیں کرتا، کاروبار دے اندر ضائع نہیں کرتا، سفر دے اندر ضائع نہیں کرتا، جناب والا گھر دے اندر بیٹھ کے ضائع نہیں کرتا ہے۔ اپنا دے نال فرماندے نے وہ مردہ اٹھ کے تے بیٹھ کے ویندا ہے، عصر دا ٹائم تے فرشتیاں نوں کہندا ہے مینوں چھڈ دیو، مینوں چھڈ دیو، میں عصر دی نماز پڑھنی ہے، میری نماز دا وقت ضائع ہو رہا ہے۔ آسماناں تو آوازاں دین والا آواز دیتا میرے بندے بڑیاں دنیا تے تو نمازاں پڑھنیاں نے، ہن تینوں اسی انہاں دا اجر عطا کرنا ہے۔ جدو سوال ہونے نے خودوں بھی اثر دا نماز دا وقت ہونا ہے، فرمایا رحیم اللہ عمران صلی قبل العصر، جرا عصر دی نماز دے فرضاں تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے، آمنا دی نال دا دعا دا حقدار بن جاندا ہے۔ آپ نے ان دے واسطے رحمت دی دعا کی تھی، ایک جناب آمنہ دے نام نے فرمایا میرے سے آبا جڑا بندہ عصر دی نماز چھڑ دیندا ہے ان دے جتنے بھی نیک اعمال نے اللہ سارے تباہ و برباد کر دیندے نے۔ ایک عصر دی نماز چھڈن دی وجہ تو جننے نیک اعمال کیتے نے نا جان بوجھ کے لیٹ کرن دی وجہ تو کوئی کاروبار نہیں سی، کوئی شرعی عذر نہیں تھی، بیٹھیا بیٹھیا عصر کی نماز کا وقت لگا دیتا۔ آقا فرماتے نے جتنے بھی انہیں نیک اعمال نے اللہ ساری تباہ برباد کر دے گا۔ انہوں ذرا سوچو کہ لیٹ نماز پڑھن والے نا جامع تے جیڑا عصر کی نماز پڑھتا نہیں ہوتی کتنی سزا ہوئے گی، ہوتی کتنی سزا ہوئے گی، تو پڑھن والے کی سزا نا لیٹ کر کے پڑھی۔ اللہ سانو نمازاں دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے۔ ایک جگہ تے آپ نے فرمایا جڑا بندہ عصر دی نماز ادا نہیں کرتا وہ تیرا اہلو ومالو، جڑا بندہ عصر دی نماز نہیں پڑھدا ہے اللہ پاک اون دے اہل و عیال نوں تے اون دے مال نوں اللہ تباہ و برباد کر کے رکھ دیندے نے۔ مار بھی گیا، اولاد بھی گئی، تباہ برباد کر دیتا۔ جنہیں عصر دی نماز نہیں پڑھیا ہے تو دعا منا دلال کی دعا دا حقدار بننا چاہتے تھے۔ پہلا عمل عصر دی نماز تو پہلے کی کرنا ہے؟ 4 سنتاں پڑھنیاں، 2 کر کے پڑھ لو یا 4 کر کے پڑھ لو، جویں یہ تو امید ہی لگتا ہے۔ تے دوسرا عمل سن لو آقا فرماندے نے رحیم اللہ عمران
قام من اللیل فصلی وایقظ اہلہ۔ آقا فرماندے نے میرے صحابیو جیڑی بیوی پچھلی رات نو ادھی رات نو اپنے خاوند نو جگاندی اللہ والیو ادم اٹھو بڑا سو لیا ہے تھوڑا جا اللہ پاک مولادی کر لیے اللہ پاک نو خوش کر لیے اللہ پاک نو منا لیے گناہاں تو معافی مانگ لیے تے یا جڑا خاوند اپنی بیوی نو جگاندا ہے پچھلی رات اٹھ کر والیے اٹھ کے کوئی دو نفل پڑھ لیے کوئی وتر پڑھ لیے کوئی اللہ نو منا لیے آقا فرماندے نے دوویں جنے ایک دوسرے نو جگاندے نے جگا کے پچھلی رات نو نماز پڑھدے نے آقا فرماندے رحم اللہ عمران اللہ پاک انہاں دی عمر دے اندر خیر و برکت نازل فرما دیندے ہیں سبحان اللہ۔ وہ نبی پاک دی دعا دا حقدار بن جاندا ہے جیڑی بیوی تے جیڑا میاں پچھلی رات نو ایک دوسرے نوں جگاندے نے۔ ہن آپاں اپنی گربان دے اندر جا کے دیکھیے نا کنے کدی اٹھایا اپنی بیوی نو یا بیوی نے اپنے بندے نو جگائے تے سوندے ہی ایک دو بجے نے تو اٹھنا کتے۔ اگر آمنہ نے لال کی دعا دا حقدار بننا چاہتے پچھلی رات بیوی نو اٹھاؤ بیوی اپنے خاوند نو اٹھاوے اٹھ کر مارے کوئی دو نفل پڑھ لیے اٹھا اللہ لیے کوئی دو نفل پڑھ لیے۔ اگر دونوں میں پھر ایتھے کہا زہر کھا کے شفا نہیں ملتی کم لانتیاں لے کر کے تے رحمتی دعا اللہ پاک نہیں کرنا ہے کم لانتیاں لے کرتے تے بندہ کہ اللہ پاک دی رحمت نازل ہو جائے کوئی نہیں وہ انہی ہے جو زہر کھا کے بندہ کہ میرے شفا مل جائے ہم زہر کھا کے شفا مل دی تے لانتیاں لے کم کرنا اللہ پاک دی رحمت نہیں نازل ہوتی۔ ساری رات جاگ کے موبائل دا استعمال کر کے خاوند بیوی نو تانے دے رہا بیوی خاوند دی نہ شکری کر رہی ہے دونوں لانتیاں والے کام کرتے پہ پھر اللہ پاک دی رحمت نہیں نازل ہوئے گی۔ اللہ پاک دی رحمت ہوتی نازل ہوئے گی جب بجلی راتی ایک دو جنوں اٹھان کے جگان کے اٹھ دو نفل پڑھ۔ جیڑی بیوی جیڑا خاوند سورج نکل گیا حالے سننا ہے نماز فجر تو ضائع کر دیتا ہے تے غضب والا کام کر رہا ہے اللہ دے جلال والا اللہ پاک دی دوسرا ناراضگی والا عمل کر رہے ہیں میاں بیوی دوویں جاؤ اپنے شرم پورتے علماء کو تحقیق کرو پوچھو نبی علیہ السلام نے فرمایا جیڑی بیوی صبح 7 بجے اٹھے جیڑا خاوند صبح 7 بجے اٹھے سورج نکل گئے انہاں فجر کی نماز بستر دوتے ضائع کر دی تھی آقا فرماتے نے اونا دوتے اللہ پاک دی پھٹکار نازل ہوتی۔ جاؤ اس حدیث دا ذرا تحقیق کر کے دیکھو جاگنا نہیں نماز نہیں پڑھنی کب لانتیاں والا تے جب دن دا آغاز ہی اللہ پاک دی نہ شکری تو ہوئے گا اللہ پاک اور ان دے رسول دی حدہ دی نہ فرمانی کر کے ہوئے گا تے پھر سارا دن دن دے اندر برکت نہیں ہوئے گی۔ میں نا کوشش بندے نہیں ہوتی نماز ضائع نہ ہوئے جس سفر دے اندر تھوڑی دی دیر بھی ہو جائے نا تے دل دے اندر بے چینی لگی رہتی یار آپ نے نماز نہیں پڑھی ہے نماز میں پڑھ لواں نماز فجر کا اہتمام کرو۔ نبی علیہ السلام نے فرمایا پچھلی راتی میاں بیوی ایک دوسرے نو جگا تے اللہ پاک دیاں رحمتاں دا نزول ہوتا ہے۔ ایک غالباً حدیث میں کتے پڑھی سی کمی کوتاہی اللہ پاک دور فرمائے نبی علیہ السلام کا فرمان ہے جویں رات ہوتی نا تے بندہ آسمانہ والے ویڑا تے تارے چمک رہے ہوتے جگمگ کر رہے ہوتے بڑا حسین منظر ہوتا ہے تے آمنہ دلال نے فرمایا جس گھر دے اندر پچھلی رات نماز تہجد واسطے لوگ اٹھتے ہیں نا آسمانہ تو جویں دنیا تو تارے چمک رہے ہوندے نے نا ایویں آسمانہ تو فرشتے دنیا تے ویندے نے او تارے چمک رہے ہوندے ہیں جن کے گھر دے اندر نماز تہجد دا اہتمام کیتا جاتا ہے
اللہ ساری کمیاں خدائیاں دور فرما اللہ سانو نماز تہجد دا اہتمام کرن دی توفیق عطا فرما تیسرا عمل جن دے نال نبی علیہ الصلوۃ والسلام دی بندہ دعا دا حقدار بن جاندا ہے آمنا دے نال دی دعا مل جاتی ہے آقا فرماتے ہیں اللہم رحم المحلقین قالوا والمقصرین قال بل قال اللہم رحم المحلقین قالوا والمقصرین قال والمقصرین تین دفعہ آمنا دے نال نے کلمہ گئے آقا فرماتے نے میرے صحابیوں جڑا بندہ دو سفید چادراں پا کے بیت اللہ دے اندر داخل ہو جاندا ہے بیت اللہ دے 7 چکر لگاندا ہے مقام ابراہیم دے پیچھے تو نفل پڑھدا ہے نال صفا مروہ دی سعی کر کے آقا فرماتے نے پھر اپنی ٹنڈ کرواندا ہے حجامت نہیں کرواندا اس طرح دے نال ٹنڈ کراندا ہے آقا علیہ السلام نے فرمایا میں آمنا دلال اس بندے پاس نے 2 مرتبہ اللہ کو رحمت دی دعا کرنا پیا جڑا ٹنڈ کروانا ہے نا اس بندے دی 2 دفعہ دعا ہے تے جدو آپ نے 2 دفعہ دعا کر دیتی نا تے صحابہ کیا اللہ نبی جڑا ٹنڈ نہیں کروانا چلو ویسے کٹنگ کروا لیندا تھوڑے تھوڑے بال کٹوا لیندا تے اونتے لیے آمنا دلال علیہ السلام نے 1 دفعہ دعا کرائی 1 دفعہ اونتے لیے دعا تے ٹنڈ کروانا زیادہ بہتر ہے افضل عمل ہے کیوں آمنا دے نال دی 2 دفعہ اونتے واسطے دعا ہو جاتی رحمت دی دعا کرو اللہ ایک عمل سانو بار بار کر دی توفیق عطا فرمائے اللہ دل بڑا کر رہے پہلے نا سچی گل ہے تے ایمانی گل ہے پہلے جدوں نہیں نہ ویکھیا سی تے اتنی تڑپ نہیں ہوندی سی جدوں دا ویکھ کے آئے ہیں ہن زیادہ دل نوں کھو پیندا ہے بار بار ساڈی یہ دعا ہے نیت ہے اللہ پاک سانو بار بار حاضری نصیب فرمائے اللہ اکبر کبیرہ تے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ جڑا بندہ ٹنڈ کرواندا ہے اودے لئی آمنا دے نال نے 2 دفعہ دعا کیتی ہے تے بہتر عمل یہ ہوئی ہے بندہ ٹنڈ کروائے جواب کٹوا دینا کوئی غرض نہیں اودے لئی 1 دفعہ آمنا دے نال دی دعا ہوں 1 دفعہ نصیب ہوئے گی ٹنڈ والے نے 2 دفعہ نصیب ہوئے گی تے کیوں نہ بندہ دعا بھی کر لے قبولیت دا وقت ہے کوئی پتہ نہیں ہوندا اللہ پاک کدوں بندے دی دعا قبول کر دے بندے نوں دعا کردا رہنا چاہیے کوئی ایسا کرم کما مولا پڑھیے 1 تے لاکھ بلا مولا ایتھے ایک نماز پڑھنی تے زدائی نمازاں دا ثواب اوتھے جا کے جماعت نال ایک نماز پڑھا گے اللہ 27 لاکھ نمازاں دا ثواب عطا فرمائے کوئی ایسا کرم کما مولا پڑھیے 1 تے لاکھ بلا مولا ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی جاندے نے چار چفیرے دے بابا نشے نے اوتھے صبح سویرے دے ساڈی پھر فلان اڑا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے 1 تے لاکھ بلا مولا وہ ڈیو پیپ سی کولے کس کام دے ایتے بندہ بوتلا پیندا ڈیو پیپ سی کولا پیندا نا وہ ڈیو پیپ سی کولے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم دے میرے وقت دے ہنجو تھا تم دے حرم پوڑیاں پھر چڑھا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے 1 تے لاکھ بلا مولا جڑے مسجد نبوی مینارے نے جڑے مسجد نبوی مینارے نے تیری رحمت بادو کھلارے نے جتے تھاواں بلیاں
नबी प्यारे ने उते कमलिया वांग रुला मौला कोई ऐसा करम कमा मौला पढ़िए एक लाख बना मौला। वो मदीने ना चले जाइए, थोड़ी मदीने शरीफ की भी गल हो जाए। मदीने दी बस्ती दिखा मेरे मौला, जिन्ना जाना वो आमीन आखो ना, जिन्ना नबी पाक दा रोज़ा वेखना वो आमीन कहे। जिन्नू नहीं नबी दे नाल प्यार हो भावे ना आखे मैनू ना नबी दे नाल प्यार है, ते उम्मीद है तुहानू भी नबी दे नाल प्यार होएगा। ऐसा बदबख्त कोई भी नहीं जिन्नू आमना दे लाल दे नाल प्यार ना होवे। मदीने दी बस्ती दिखा मेरे मौला, सानू अपने घर विच बुला मेरे मौला। करा की मेरी बेकरारी नहीं जाती, गुजारी बड़ी गदारी नहीं जाती। मेरी उजड़ी दुनिया बसा मेरे मौला, सानू अपने घर विच बुला मेरे मौला। मैं मक्के भी जावा मदीने भी जावा, मदीने दिया वेखा मैं सारी अथावा। मदीने दी मट्टी, बड़ा कमाल है जुमला जे, मदीने दी मिट्टी मैं सुरमा बनावा। एहो आरज़ू है दुआ मेरे मौला, मदीने दी बस्ती दिखा मेरे मौला। कदी सानू अपने घर विच बुला मेरे मौला। और लोग बात अगे चलावाई चौथा मस्जिद दे नाल आमना दे नाल अलैहिस्सलातु वस्सलाम दे बंदे नू दुआ दा हकदार बन जांदा है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने राहिमल्लाहु अबदन साबिया मकानती फहाफिज़हा वदअना सुम्मा अद्दहा कमा समिअहा। फरमाया मेरे सियापा है ओ बंदा जेड़ा मेरी गल नू सुनदा है, मेरी हदीस नू सुनदा है। मैं तुहाडे सामने तीन हदीसां रखियां ने असर दे नमाज़ां दे बारे। असर दी नमाज दी हदीस तुसीं सुनिए, 4 रकात पढ़ो ते अल्लाह दे नबी दी दुआ दा हकदार बनदा है। ए भी आका ने फरमाया जेड़ा बंदा मेरी बात नू सुनदा है, मेरी हदीस नू सुनदा है, फहाफिज़हा फिर उन्हें याद कर लेंदा, सुन के याद कर लेंदा। सुन्ना अद्दहा कमा समिअहा, जिवें उन्हें सुनी तो उन्हें याद किवें एवं अगे किसी को सुना देंदा। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह उस बंदे दे उत्ते रहमत दा नज़ूल फरमा देवे जेड़ा मेरी गल सुन के उन्हें याद करके अगे लोगों तक पहुंचाता। अल्लाह उनके उम्र के अंदर बरकतां नाज़िल फरमा दे, अल्लाह उनके रिज़्क़ के अंदर बरकतां नाज़िल फरमा दे। ये आमना दे नाल अलैहिस्सलातु वस्सलाम ने दुआ दी उस बंदे को। कोई एक हदीस ना तुम्हें याद कर दिया करो ते अगे जाके जेड़ा नहीं ना आया उन्होंने सुना दिया करो। जब सुनाओगे आमना दे लाल दी दुआ दा हकदार बन जाओगे। आपने रहमत की दुआ की थी उस बंदे वास्ते ते मजमा अमल आका फरमाते ने राहिमल्लाहु उमरन, अल्लाह पाक उस बंदे दी उम्र च बरकतां नाज़िल फरमाए। अल्लाह पाक उस बंदे दी उम्र दे अंदर रहमतां दा नज़ूल करे। केड़ा बंदा? समहन इदा बाहा, समहन इदस्तनशरा, समहन इदा कज़ातहा। फरमाया वो बंदा जेड़ा बंदा चीज लैन लग्या, चीज देन लग्या नरमी दा तकाजा करदा, खरीदो फरोख्त करन लग्या नरमी दे नाल पेश आंदा, नरमी दे नाल बोलदा, अल्लाह पाक उस बंदे दी उम्मत दे अंदर बरकतां नाज़िल फरमाए। हुण कई दुकानदार डाढे हुंदे ने, बंदे नूं टुट के पै जांदे ने। कई बंदियां दा दिल बड़ा सख्त हुंदा है, कई बंदे ऐसे ने घर
گھر دے اندر جان نا ہر وقت منہ تے 12 بچے ہوندے نے، بیوی بھی ڈردی بھی ہوندی ہے، بچے بھی ڈردے بھی ہوندے نے، ماں بھی ڈر رہی ہے، باپ بھی ڈر رہا ہے، اے نہیں کہ پوت ہے، اے نہیں کہ کتے طوفان آ گیا، ہر بندہ اندے کو ڈر رہا ہے۔ اتنا سخت مزاج بندے نو نہیں ہونا چاہیے، ہر بندہ ڈرتا پیا، بہناں بھی ڈر رہی ہیں، بھرا بھی ڈر رہے، وہ سمجھتا میرا بڑا رعب ہے، پورے خاندان کے اندر میرا بڑا رعب ہے۔ نہ میرے بھائی، ایسے بندے دے اوتے نبی پاک دی دعا دا حقدار نہیں، نبی پاک دی دعا دا وہی حقدار ہے جڑا بندہ نرمی دے نال پیش آتا ہے، چاہے وہ گھر دے اندر ہوئے، باہر ہوئے، جتنے مرضی ہوئے، نرمی دے نال پیش آئے۔ جدو بولنا ہے کہ آرام دے نال بولنا ہے، ہر وقت منہ دے 12 نہ بچے ہو، پتھر والا دل نہ ہوئے، نرم مزاج بندہ ہوئے، وڈیاں دے دا احترام کرن والا ہوئے، اے نہیں ماں دے نال بھی بدتمیزی، باپ دے نال بھی بدتمیزی، بہناں دے نال بھی بدتمیزی نہ، ایسے بندے دے اوتے اللہ دے نبی دی دعا نہیں نازل ہو سکتی۔ اس بندے دے ہوئے گی جڑا نرم مزاج ہوئے گا، نرم دل دا ہوئے، کہنے والا کہتا ہے نا، کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ تسی دنیا نے تے رحم کرو گے تے رب تواڈے تے رحم کرے گا، جے دنیا نے تے سختی کرو گے رب تواڈے تے سختی کرے گا۔ ہر وقت دل کے اندر منافقت نہیں ہونی چاہیے۔ جے کسی نو اللہ نے عزت دے دیتی انہیں پیچھے لگ کے میں نو ذلیل کرنا نہیں، عزتاں دا مالک اللہ ہے، ذلیل کرنا دا بھی مالک رب رحمان ہے۔ رب عزت دے کے بھی ازمانا ہے، انہوں عزت میں دینا پیا، انہوں میں مال دینا پیا، کنی کو یہ حفاظت کرتا ہے تے قدر کرتا ہے۔ تے چھویں بندہ فرمایا رحم اللہ عمران ساقط عن سوء فسلیما، فرمایا میرے صحابہ او میرا بندہ، آقا فرماندے نے کہ اللہ پاک دے کول دعا کیتی، اللہ پاک نو میں کیا اللہ اس بندے دے اوتے رحم کری، اس بندے دی عمر دے اندر رحم کری، برکت کری، او دی عمر دے اندر رحمت دا نزول کری۔ کیڑا بندہ؟ ساقط عن سوء فسلیما، جس بندے دے سامنے کوئی گندی گل کرتا ہے، وہ دے نال برے لہجے دے نال پیش آتا ہے، برے اخلاق دے نال پیش آتا ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے وہ دی گل سن کے اوندا مزاج دے کے اونوں جواب دے سکدا سی، ایدی زبان دے اندر طاقت موجود سی، ہاتھ دے اندر طاقت موجود سی، اونوں جواب دے سکدا سی، لیکن انہیں صبر کیتا، خاموشی اختیار کیتی، سہ گیا۔ اللہ پاک کے اس بندے دی عمر دے اندر برکت دا نزول فرما دے گا، وہ بندہ آمنہ دے لال دی دعا دا حقدار بن جائے گا۔ کوئی برا کرتا ہے معاف کر دیو، ادفع باللتی ہی احسن، انہوں سب تو بہترین طریقے دے نال جواب دیو، پھر تو آڈا دلہ جاتی دشمن بھی ہوئے گا، اللہ فرماتے ہیں تو آڈا جاتی دوست بن جائے گا، جب تسی سب تو بہترین طریقے دے نال جواب دیو۔ برداشت کرنا، اتھے گھراں دے اندر نا میاں بیوی کے درمیان بھی بہت زیادہ مسائل بن جاتے ہیں۔ اگر خامد تھوڑا جہا سخت مزاج ہو جائے تو بیوی نو ایک نہیں چاہیے افسوس کرے، انہوں بھی حکم ہے خاموش ہوئے، برداشت کرے، پھر معاملات چلن گے۔ تے آخری صدمہ بندہ جنہوں آمنہ دے لال کی دعا لگے گا، آمنہ دے لال کی دعا دا حقدار بنے گا۔ آمنہ فرمایا او بندہ جن دے نال زیادتی ہوئی ہے، جن دے نال زیادتی ہوئی ہے، کسی نے زیادتی کی تھی لیکن پھر بھی وہ دے کول جا کے گناہ نہیں سی، اس بندے دا گناہ نہیں سی، پھر بھی زیادتی ہونے باوجود اس بندے تو جا کے کہتا ہے پاہر میں اللہ واسطے تیرے کو معافی مانگنا، تو میرے نال کیتی ہے لیکن پھر بھی میں معافی مانگنا وا، اپنے آپ نو دنیا دے نیما کر لیا،
اللہ دے اودے رسول دی گل مان کے اے نہیں ویکھیا میرے نال انہیں زیادتی کی تھی، قصور میرا نہیں، قصور ہوتا ہے معافی وہ منگے، میں کیوں منگا؟ میری بہن مینوں نہیں بلا دی، قصور ہوتا ہے وہ آ کے مینوں بلاوے، میں کیوں جاواں؟ میرا بھرا مینوں نہیں بلادا، قصور ہوتا ہے وہ مینوں بلاوے، میں لے کے کھانا نہیں تے نہ سی نہیں، جا کے معاف کر دینا کوئی گل نہیں، تینوں میں معاف کیتا۔ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا میں اس بندے دی عمر واسطے اللہ پاک کو رحمتیاں دعا کرتا ہوں۔ دنیا دے بندہ نیواں ہو جائے گا نا کچھ نہیں ہوگا، ساڈیاں گلاں وچ میرا نک وٹیا جائے گا، میرا فلانا ہو جائے گا، میرا انج ہو جائے گا، میں نہیں انہوں بلانا، نہیں تے نہ سی میرے کوئی طالب نہیں نہ بلاوے، میں کوئی لے کے کھانا نہیں تے نہ سی نہیں۔ آقا فرماتے ہیں تو دنیا دے نیواں ہو جا، کل قیامت کا دن ہوئے گا اللہ تینوں بلندیاں عطا فرما دے گا، اللہ تینوں عزت عطا فرما دے گا۔ اے 7 قسم دے بندے سن جنہاں نبی علیہ السلام نے رحمت کی دعا دیتی ہے۔ اثر تو پہلے 4 سنتا پڑھنے والا، اور دوسرے نمبر تے رات نو بیوی خامد نو اٹھائے تے خامد بیوی نو اٹھائے اٹھ کو 2 نفل پڑھ لے اودے واسطے بھی دعا۔ تیسرا جڑا عمرہ کر کے ٹینڈ کروا دے اس طرح دے نال بال کروا دے اودے لیے رحمت دی دعا۔ چوتھا بندہ جڑا نبی پاک دی حدیث سن کے وہ یاد کرتا ہے، یاد کر کے اگے کسے نو دسدا ہے۔ پنجواں بندہ جڑا بندہ نرمی دے نال پیش آتا ہے، دل نرم رکھ کے پیش آتا ہے، لین دین دے معاملے دے اندر نرمی اختیار کرتا ہے، اندے لیے بھی۔ چھواں بندہ جن دے سامنے کوئی بری گل ہو رہی ہے وہ برداشت کر کے خاموشی دے نال صبر کرتا ہے۔ تے 7واں بندہ جن دے نال زیادتی ہوئی پھر بھی جا کے اندے پر معافی مانگتا ہے۔ اللہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نے رحمت کی دعا دی تھی، اللہ نے زور دعائے اللہ سبحانہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ۔